وَبَيْنَ عَيْنَيْهِ أَثَرَ السُّجُودِ انہیں سجدے نے کہ متھے تے سجدیاں دا نشان ہے بدبختی ہے جے فجر نہ پڑے زور سے مغرب نہ پڑے تو 10 کڑا عقل مند بندہ ہے نبی پاک دے صحابہ نے پوچھیا سونے عقل مند کون ہے فرمایا جڑا موت نو زیادہ یاد رکھدا بیوقوف بندہ ہے جڑا موت یہ تے پلا کے تے گناہ کر دیاں تے موت آ جاوے نبی پاک فرماندے نے جس حالت چ بندے تے موت ہوندی ہے اسے حالت چ قبر چ اٹھایا جائے گا زنا کردہ مر گیا اسے حالت چ اٹھے گا چوری کردہ مر گیا اسے حالت اٹھے گا گناہ کردہ مر گیا اسے حالت اٹھے گا فجر چھڑی ہے تے مر گیا اسے بے نماز بن کے تے فرعون تے امیہ بن خلف تے ہارون تے جرا قارون دے نال اٹھایا جائے گا یہ دنیا دے بدترین کافران دے نال انہوں اٹھایا جائے گا ایتھے بندہ بھی نیک ہے تے موت دیاں انیاں سختیاں نے تو کیڑی دنیا اندر لگا پھر داواں اللہ دے بندے اپنی موت دی فکر کریا کرنا